اعلان میں کر رہا دو ہاتھ کھڑے اعلان کر رہا میں میرے جانے تو بعد جنہیں بڑ بڑ کرنی نا ایتھے کھلو کے کرے جیڑیاں گلاں میں کیتیاں ایتھے مسجد دے باہر باڑے اگ بالن بھی چاہیے دا جگہ بھی چاہیے دی بندے بھی چاہیے دے بالن اگ تے میں آکھنا خادم حسین رضوی حق اتے تے میں اگ وچ وڑنا تے او بندے جنہاں دے پیراں ووٹ دتا عمران خان نون لیگ نو اجے توڑی بھی جنہاں توبہ نہیں کیتی او پیر بھی او مرید بھی او خرافی شیخ بھی ایتھے میرے نال پیڑے چلا گیا اے نہ سمجھا جذباتی گل ہے تے اے بھی نہ آکھیا او جڑا اگے چ بڑھنے والا فنافی شیخ سی او جیے چ کوئی نہیں میں ایتھے ہی بیٹھے ہاں جتھوں دل منگا لو بے شک او اے گل کرے گا پر ساڈیاں پیراں ووٹ دتا عمران خان نون لیگ تے پی پی نو حضور دیاں دشمناں نو اجے توڑی انہاں توبہ نہیں کیتی جو حق اتے اے گل کرے گا تو بھی آگے چ بڑھے گا ویکھدے جڑا زندہ نکل آیا صحیح سلامت نکل آیا او دی من لگا مالک کانڈ نہیں لگن دیندے تے آج اے نہیں بے بات نہیں بڑ بڑ کرنی وہ فنافی شیخ رہ گیا سی وہ جڑا فنافی شیخ رہ گیا انہوں بلاؤ اے کھڑے ہیں بالکل کھڑے ہیں زندہ باد بے شک گل ویلے دی گل ویلے دی ہوندی پچھوں بڑ بڑ نہیں کرنی جے پچھوں بڑ بڑ کرنی نا یا پیڑے جاؤ یا سانو منو یا سانو مننا تسی بھئی حق اتے جے نہیں مننا تو میں کھڑا بندہ لائیو تے جنہ چیر مینوں آکھ دیو اج دی دیار آ رات فجر توڑی میں کو ملازم تے نہیں نا من ساری زندگی ایتھے بیٹھا رہا بابا جی میرے ذمہ لا کے گئے کم تے میں ہر روز جلسے کردا تے میں جانا ہے فجر توڑی میں تہاڈا انتظار کردا ایتھے مسیتی آ رہے ہو تاں جے کسے گھر آ رہے ہو تاں فجر توڑی میں تہاڈا انتظار کردا تے جیڑا بالا فنے کھائے پیڑے چا جائے عشق اپنے فیصلے کرنا میں خود بڑھا دے سب نبیین حق دلو سب نبیین حق دلو سب نبیین حق دلو روز میں گلاں سنتا ہے مینوں جئی والے مڑے جڑے تاریخ دے روز دستے آج انج ہو گیا آج اونج ہو گیا آج انج ہو گیا آج انج ہو گیا آج انج ہو گیا بے شمار یا منافقت چھڑ دو اسی کدی بھی اے نہ نہیں لیا ساڈے بابے نو منو بے شک اسی کدی بھی اے نہیں نہ لیا سانو منو اسی ہاتھ بن کے جدوں بھی درخواست کیتی ہے کیا حضور واسطے خدا دا واسطہ نے باہر نکلو سارے کافر اکٹھے ہو گئے حضور دی گستاخی واسطے مسلمان اجے گونڈے پھد کے لگے پھرتے نہیں فلانا اجازت دے گا تے میں حضور واسطے نکلا گا فلانا کون ہوندا ہے کلمہ رسول اللہ دا ناموس رسول اللہ دی قبر چ رسول اللہ